نہیں جی، ایک گھر یہ ہے، یہ بھی وہی جو کرسچن کالونی جہاں پہ مسیحی برادری کے جو ہمارے بہن بھائی ہیں، ان کا رہائش گاہیں ہیں۔ اور یہ فیملی باہر کیوں بیٹھی ہے؟ یقیناً اس لیے بیٹھی ہے کہ ان کا جو گھر ہے نا، یہ سارا جلا دیا گیا ہے، سامان توڑ دیا گیا اور یہ لوگ فٹ پاتھ پر آنے پر مجبور ہو گئے۔ ٹھیک ہے جی، یہ آپ اگر دیکھ سکتے ہیں تو یہ ان کا گھر، یہ ان کا دروازہ، یہ بالکل اس کو جو ہے نا وہ سوراخ کر دیا گیا ہے، توڑ دیا گیا ہے، مکمل طور پر برباد کر دیا گیا ہے۔ اس کے ساتھ ساتھ یہ کمرہ، یہ فریجیں اور یہ سیلنگ، یہ سارا کچھ بالکل جو ہے نا وہ اب تباہی بربادی کا منظر جو ہے نا وہ پیش آ رہا ہے۔ یہ جناب جڑانوالہ، ہر طرف جو ہے نا وہ سامان بکھرا پڑا ہے۔ اور جس فیملی کا یہ گھر تھا، جنہوں نے بڑے محنت سے بنایا تھا، وہ فیملی یہ بیٹھی ہے۔ چلدا پیا۔ اچھا، بات کرتے ہیں، یہ ماں جی ہمارے ساتھ بیٹھے ہیں۔ ماں جی، کی بنیا؟ اکو رات چ سارا کچھ ہو گیا۔ اسیں تے ستے ہوئے ساں۔ اسیں ستے ساں، اودھروں کہن لگے اسیں آہ اگاں لان آ گئے، اسیں بچے لے کے نس گئے، اسیں بچے لے کے نس گئے۔ سارا کچھ لٹ پٹ لیا کنجراں نے، کتیاں نے۔ کچھ نہیں رہن دتا ایہناں کنجراں نے۔ ماں جی، اس توں پہلاں تے کدی کوئی لڑائی جھگڑا محلے چ نہیں ہویا؟ نہیں، نہیں، کدی وی نہیں ہویا۔ اینی زندگی ساڈی بیت گئی ایتھے، اسیں جمے پلے ویاہے ایتھے۔ ایتھے بیت گئی اے۔ اج تک ساڈے والد صاحب وی ایتھے جمے پلے، لیکن ایہہ آ کہ اج تک، میری 64 سال عمر اے، لیکن اج تک اسیں کوئی ایہہ واقعہ نہیں سنیا جیہڑا ایہہ 16 اگست نوں ہویا۔ کیوں شیطانی ہوئی؟ کنے کیتی؟ کون لوک سن؟ پتہ نہیں، ایہناں لوکاں نے کیتی، مسلماناں نے۔ جنہاں نے کیتی، ایہناں نے کیتی اے۔ ایہناں نے کیتی اے۔ ہاں۔ ایہناں نے کیتی اے۔ جھوٹا الزام لا تا۔ ہاں، غلط الزام لگا کے پھسایا، زیادتی کیتی ایہناں نے۔ جے اگر اک بندے نے کہ جہنم خریدی نا، کہندے کہ قرآن ساڑ کے یا جو وی کیتا، تے ایہناں نے ہزاراں دی تعداد نال دوزخ دی اگ خریدی۔ اک اے، کلام تے سب اک اے۔ رب دیاں کتاباں۔ ہاں جی۔ اوہدیاں نیں۔ اسیں بے حرمتی اوہدی کراں گے تے اسیں خدا توں پاواں گے۔ جنے کہندے جیہڑی جان گناہ کردی اے، سو ای بھردی۔ اوہدی معافی نہیں ہے، بھاویں کیہڑا مذہب اے۔ ایہہ چار کتاباں خدا نے، یسوع نے دتیاں نیں، سانوں بے ادبی کرن واسطے نہیں دتیاں۔ سانوں احترام کرن نوں دتیاں نیں۔ جے اسیں ایہناں دا احترام نہیں کراں گے تے کی ایہدے نال اسیں سزا ای پاواں گے نا۔ تہاڈا کی مطالبہ ہیگا اس ویلے، کیونکہ تہاڈا نقصان بڑا ہو چکیا؟ ساڈا مطالبہ وے، ساڈے چرچ وی بنان، ساڈے گھر وی بنان کرن، ساڈا نقصان بھرن، ساڈا نقصان بھرن۔ اسیں کتھوں کراں گے اینا؟ تسیں تے میرا نوں سڑک تے آ گئے ہو؟ ہاں جی، بالکل۔ سڑک تے آ گئے۔ بیٹھے آں پئے اسیں ہن۔ باہر بہہ گئے آں۔ باہر ای بیٹھے آں۔ روٹی شوٹی نہیں پکائی؟ نہیں جی، آہ این جی او آئیاں نیں، اوہ ای دے رہے نیں سانوں۔ اوہناں نے روٹی دتی سانوں۔ اوہناں دی روٹی کھان ڈئے آں اسیں تے۔ اوہناں دی ای کھاندے آں، اسیں کتھوں کھانی؟ اپنیاں روٹیاں اپنیاں پکا کے کھانیاں، اج تسیں باہر بہہ کے۔ بہہ کے کھاندے لوکاں دیاں۔ کوئی سانوں دے رہیا اج؟ اج ہور پکا پکا روٹیاں دیندے سی۔ اسیں لوک تے اپنے ہتھاں دی کمائی کر کے کھان والے آں۔ اسیں اگاں انج ہتھ کر کے اگے کسے اگے کھان والے نہیں ہیگے۔ ہاں جی۔ تباہی لا تی۔ روپیہ روپیہ جوڑ کے تنخواہواں چوں تے قسطاں دے پیسے لے لے کے تے اسیں ایہہ چیزاں بنائیاں اپنے گھر دیاں، جیہڑیاں کہ یکدم ختم ہو گئیاں۔ کچھ تباہ کر گئے، کچھ لٹ لیا اوہناں نے۔ لٹ کے لے گئے آ چیزاں نوں۔ لٹیا ای بہتا گیا جی، بہت کجھ لٹیا ای گیا۔ ککھ نہیں چھڈیا۔ تے تسیں جدوں واپس آئے تے کی ویکھیا تے میرا دل نوں کچھ ہویا ہونا؟ ہاں جی، میرا جسم کمبدا سی جدوں میں آئی آں، میرا جسم بڑا کمبدا سی۔ ویکھ کے برداشت نہیں ہویا، ویکھ کے برداشت ای نہیں ہویا ہیگا۔ ناظرین، ماں جی ہیں، ان سے بات نہیں ہو رہی کیونکہ نقصان اتنا زیادہ ہو گیا ہے، حق حلال کی کمائی تھی۔ تو میں تو حکومت سے یہی کہوں گا کہ ان کا نقصان پورا کیا جائے، ان کے گھر جیسے بھی تھے ویسے ایز it is بنائے جائیں، اور جن لوگوں نے یہ شیطانی کیا ان کو کیفر کردار تک پہنچایا جائے۔